کہ جدوں بھی سوال کرنا اللہ دے کولوں کرنا، کائنات دا بادشاہ بھی اللہ، عزت ذلت دا مالک بھی اللہ، جدوں بھی تسا منگنا اللہ ذوالجلال دے سامنے منگنا۔ حضرات عقیدہ توحید دے حوالے نال چند باتاں میں تسا احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ او دی وجہ یہ ہے کہ میں اتھے میرا پہلا جمعہ پہلے کو ہو گیا ہے، یہ دوسرا جمعہ، لیکن نبی پاک علیہ السلام دا جو سب تو پہلا وار سی نا، آج میں تو انہوں سنانا چاہنا۔ نبی پاک نے سب تو پہلے جڑی تقریر کی سی، میری دعا ہے اللہ تو اڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ توجہ دے نال محبت دے نال تشریف رکھنا، اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دے لفظہ وال غور کرنا۔ عزیزان ایمان آ میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا، وہ جنہ جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں۔ اب میرے ابیرائے کون پیغمبر جدے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، والضحا دے چہرے والا، واللیل اذا سجا دیا کالیاں زلفاں والا، علم نشرح لکا صدرک دے سینے والا، ما زاغ البصر وما طغى دیا اکھیاں والا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رما دے پیارے ہتھاں والا، قد نرا تقلب وجہک دی سونی پیشانی والا۔ میرے پیغمبر دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا هو الذی لا الہ، اب میرے ابیرہ فرمایا هو الذی لا الہ الا هو الحی القیوم۔ فرمایا اللہ وہ ذات ہے جنہوں زندہ ہمیشہ تو زندہ تے وہ زندہ ہی رہے گا۔ اب میرے ابھی انہوں نیند بھی نہیں ہوندی۔ اللہ تعالیٰ دے بارے فرمایا لا الہ الا هو الملک الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون۔ فرمایا او کائنات دا مالک اے اللہ تعالیٰ دے نام نے، فرمایا ساری کائنات دا خالق تے مالک اللہ۔ لا الہ جدوں بھی پکارنا تواڈے دل اندر یہ عقیدہ توحید ہونا چاہیے، جدا کلمہ نہ لا الہ۔ فرمایا جڑا بندہ لا الہ پڑھ کے میرے کولوں سوال کر دے نا، فرمایا میں نودیاں دعاواں نو فوراً قبول کر لینا وا۔ اب میرے ابیرائی جڑا کلمہ نہ لا الہ، ایک دن حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی نے نا ایک دن اللہ دے سامنے دعا کی دیئے، آکھیا اللہ سہنیا یا ربی علمنی شیئا اذکرکا بہی واعوذ بکا بہی قال موسیٰ قل لا الہ الا اللہ۔ فرمایا اللہ سونیا میں تیرے کولوں جدوں دعا منگا تے میں کیڑا کلمہ پڑھا جدی وجہ تو دعا نو قبول فرما لینا وے۔ تے اللہ تعالیٰ فرماندے نے موسیٰ جدوں دعا کرنی ہے نا سب تو پہلے آکھنا لا الہ الا اللہ۔ اللہ تو اس لسوا دعاواں سن والا کوئی نہیں، اللہ تو سوا عزتاں دین والا کوئی نہیں۔ اب میرے ابیرا اللہ فرماندے نے، فرمایا اے کلمہ پڑھ کے دعا کرنی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ سونیا
جدوں میں کلمہ اے چھوٹا جہا کلمہ میں فرمایا موسیٰ 7 زمین 7 آسمان اجڑی دنیا کائنات نا میں ایک پلڑے دے اندر رکھ دے ماں دوجے پلڑے دے اندر میں لا الہ رکھ دے ماں لا الہ والا پلڑا ایک پارا ہو جائے گا میرے امیرہ فرمایا جدوں میں سوال کرنا میں نا تے لا الہ والا عقیدہ بنا کے کرنا کیونکہ اسا آمینہ دے در یتیم دا کلمہ پڑے آوے میرے امیرہ لا الہ اپنی پہچان بناؤ لا الہ اللہ تو علاوہ معبود کوئی نہیں عبادت دے لائے کوئی نہیں میرے امیر نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا تیجا مقام اللہ دے قرآن دا فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین فرمایا اللہ دے نبی اللہ مخاطب کر رہے قرآن پاک دے اندر فرمایا یا ایوہ النبی اے نبی حسبک اللہ کیا میں اللہ تو انو کلا کافی نہیں میرے ابیرہ اللہ دے نبی فرمان دے نے سونے میں تے اپنی زندگی دے اندر اے ہوئی آکھے آوے طائف اندر میں آکھے اللہ مشکل کش آوے بدر دے اندر بھی اے ہوئی نار ہے خندق دے اندر بھی اے ہوئی نار ہے سفین دے اندر بھی اے ہوئی نار ہے میرے ابیرہ میں تے اللہ سونے میں تے ہر جگہ تے کہہ دیتا لا الہ الا اللہ میرے ابیرہ اسے وجہ تو نبیاں تے ظلم کیتے گے صحابیاں تے ظلم کیتے گے لا الہ دی وجہ تو اور ایسا کلمہ نبی پاک علیہ السلام دا فرمان سنیا جے جنگاں دے پیر علیہ السلام فرمان دے نے فرمایا جڑا بندہ کسرت دے نال پڑھ دا لا الہ الا اللہ اللہ تو اس سوا کوئی معبود نہیں فرمایا اللہ تعالیٰ اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دین دے نے نبی پاک علیہ السلام فرمان دے نے وہ بندہ چاہے تے جس مرضی دروازے دے اندروں گزر جاوے لا الہ الا اللہ دی برکت میرے ابیرہ قیامت دا دن ہوئے گا آمین دلال سید بخاری دی روایت آمین دے در یتیم فرمان دے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایک شخص اللہ دے دربار اندر آوے گا میرے ابیرہ نفس و نفسی دا عالم ویر اپنے بہنوں پہچانن تو انکار کر دے گا ماں باپ اپنے بچیانوں پہچانن تو انکار کر دے ونگے میرے آقا فرمان دے نے فرمایا ایک بندہ ایسا آئے گا ہزارہ دی تعداد دے اندر گناہ کرنے والا اللہ دی امنا فرمانیاں کرنے والا راتا برائی دے اندر گزارنے والا زانی بدکار بندہ مغل قیامت رو اللہ تعالیٰ دے سامنے آوے گا تے اللہ تعالیٰ میرے رجسٹر گناہ والے بکھن گے ہر طرف برائیاں ہی برائیاں نے ہر طرف اللہ دیا نا فرمانیاں میرے ابیرہ تے بندہ اللہ دے سامنے کھڑا آنسو پیا بہان داوے اللہ سونے منو پتہ ہی نہیں ایک دن میں تیرے سامنے پیش ہونا میں میرے ابیرہ نبی پاک فرمان دینے فرمایا اس بندے دے گناہاں والے جڑے رجسٹر ہون گے ایک پلڑے دے اندر رکھ دیتے جاون گے اللہ تعالیٰ ایک پرچی دوسرے پلڑے دے اندر رکھ دیں گے میرے ابیرہ تے بول کے کہے گا اللہ سونے ایک طرف اینے گناہ نے تے ایک طرف ہے چھوٹی جی پرچی لا الہ والی تے ویندیاں پلڑا لا الہ دا پاری ہو جاوے گا اللہ فرمان گے جا لا الہ دی بجا تو میں اپنی جنت دا حقدار بنا دینا تیرے گناہوں میں معاف کر دینا میرے ابیرہ یہ لفظ چھوٹا جے آوے لیکن اللہ دی رحمت اس لفظ اندر میرے ابیرہ نبی پاک علیہ السلام فرمان
فرماندے نے جڑا بندہ صبح فجر دی نماز تو بعد یہ 100 دفعہ پڑھ دینا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن